انشاءاللہ تواڈے سامنے خطاب فرماندے نے حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين أو كما قال الله تعالى في مقام آخر لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وعد کے محمد تو غم خار کانے
ود کے محمد تو غم خار کون کردہ کسے نال انج پیار کون ود کے محمد تو غم خار کون آقا دے مکھ دی زیارت دیارو صحابہ تو ود کے طلب گار کون کردہ کسے نال انج پیار کون نے حسنین سید حدیثاں چ آیا نے حسنین سید حدیثاں چ آیا اونا دے باجوں جنت دا سردار کون کردہ کسے نال انج پیار کون میرے لب وچوں بیگن میں شکوے نہیں کردا وفاواں تو پوچھ لو وفادار کون کردہ کسے نال انج پیار کون ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک وست درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامیت زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دے اس تبلیغی اصلاحی پروگرام دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو ساڑھے فیصلہ آباد دی جانی پہچانی شخصیت پیکر اخلاص محترم جناب حکیم سعید احمد سعید صاحب حافظہ اللہ ساڑھی اس محفل دی زینت اور رونق نے اللہ تعالیٰ حضرت حکیم صاحب دا تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات صحیح مسلم دی روایت ہے نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دیں کہ ایک دن نبی پاک علیہ السلام نماز پڑھ رہے ہیں رات دا وقت ہے فرماندے نے میں بھی نبی پاک علیہ السلام نو نماز پڑھ دے ہیں ویکھیا آپ اپنی نماز دے اندر انبیاء علیہم السلام دیاں دعاواں پڑھ رہے ہیں اب حضرت عیسیٰ علیہ السلام دی دعا پڑھ دینے ان تعذبہم
فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ حضرت عیسیٰ اپنی قوم دے بارے اللہ تعالیٰ کو دعا کر دیں، اللہ سونیا اگر تو انہاں نو عذاب دیویں بندے تیرے نے، اللہ اگر تو معاف کر دیویں تو غالب حکمتاں والے۔ پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم دی دعا پڑھ دیں، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اللہ دے پیغمبر حضرت ابراہیم نے ہاتھ چکے نے دعا کر رہے ہیں، اللہ میری قوم دے لوگاں نو بتاں نے گمراہ کر دیتے، اللہ سنیا میں تیرا خلیل کہنا ماں، جڑے میری فرما برداری کر دے نے او میرے نے، تے جڑے میری نافرمانی کر دے نے تو جان تے او جانن، اللہ معاف کر دیں تیری مرضی ہے، نہ معاف کریں تیری مرضی۔ انبیاء نے اپنیاں امتاں دا معاملہ اللہ دی سپرد کر دیتا۔ حضرات جدوں میریاں تیریاں واریاں آئیاں، صحابی فرماندے نے انہاں دوواں دعاواں تو بعد فرفع یدیہ اللہم امتی اللہم امتی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ مبارک اٹھا لے، آپ نالے فرمائی جا رہے نے یا اللہ میری امت، یا اللہ میری امت، فبکا نالے آپ دیاں اکھاں چوں آنسو جاری نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو آئے، عرشاں تو عرشاں والے رب نے جبریل امین نو بھیجیا، اللہ فرماندے نے جبریل جا ساڈے محبوب نو پوچھ کے آ ساڈے نبی دیاں اکھاں چ آنسو کیوں نے، حالاں رب جان دے نبی پاک کیوں روندے پے نے، کیوں جی رب جان دے، اللہ تعالیٰ نو پتہ کہ میرا پیغمبر کیوں روندا پے، اللہ تعالیٰ نے حضرت جبریل نو پوچھن واسطے کیوں بھیجیا، اس واسطے کہ قیامت تک آن والے نبی دیاں امتیاں نو پتہ چل دے تواڈے نبی دا رونا کوٹھی واسطے نہیں، تواڈے نبی دا رونا بنگلے واسطے نہیں، تواڈے نبی دا رونا پیڑیاں تے مربیاں واسطے نہیں، تواڈا نبی رو رہی ہے کس واسطے، حضرت جبریل آئے آ کر کے کہندے نے سونیاں عرشاں والا رب پوچھ رہے تواڈیاں اکھاں چ آنسو کیوں، تسی رو کیوں رہے ہو، میرے پیغمبر فرماندے نے جبریل مینوں میری امت دے گناہگار یاد آ گئے نے، میریاں اکھاں وچوں آنسو اس واسطے آ گئے، حضرت جبریل واپس گئے، سونے ربا تیرا پیغمبر تے اپنی امت دے واسطے روندے پے نے، اللہ فرماندے نے جا جبریل میرے پیغمبر نو جا کے اعلان کر دے انا سنرزیک فی امتک، سونیا امت دے بارے پریشان نہ ہو، جویں تسی آکھو گے امت دے بارے اوویں تانوں راضی کر چھڈاں گے۔ کون پیار کردے انج، کون محبت کردے انج جویں میرے پیغمبر نے محبت کی تھی، لیکن معذرت دنل آغاز کے اندر ایک گل کرنا چاہنا، میرے پیغمبر نے امت نل وفا کیتی ہے، امتیاں نے نبی پاک نل بے وفائیاں کیتی ہیں، امت دیاں نبی پاک نل قدم قدم تے بے وفائیاں، میرے پیغمبر نے دن نو بھی امت نل وفا کیتی، رات نو بھی میرے پیغمبر نے امت نل وفا کیتی۔ میں نو حدیث یاد آئیے میں بات بیان کرنا چاہنا، بخاری دی روایت ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے ہر نبی نو اختیار دیتا کہ دنیا تے ایک دعا مانگ لے جڑی فوراً قبول ہو جائے، پوری کر دیتی جائے، سارے نبیاں اپنیاں دعاواں مانگ لیاں، میں اپنی دعا رکھ لئیے قیامت والے دن سجدے دے اندر پہ کے اپنی امت دی بخشش دیاں دعاواں کراں گا، اور میرے پیغمبر نے تس قدر وفاواں کیتیاں، رات تے رات رہی، دن تے دن رہیا، صبح تے صبح رہی، شام تے شام رہی، مکہ تے مکہ رہیا، مدینہ تے مدینہ رہیا، طائف تے طائف رہیا، سفر تے سفر رہیا، غار تے غار رہی، اللہ دی قسمیں میرے پیغمبر نے تے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے جا کے منگیے تے رب کول امت دی خیر منگیے۔
اتنی عظمت والے پیغمبر، اتنے مقام والے پیغمبر، آج ایک رات احباب نے میرے ذمے اس پیغمبر دی سیرت دے حوالے چند گزارشات کرم دا حکم فرمائے۔ میں انشاءاللہ کوشش کرانگا چند منٹاں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک سیرت دا تذکرہ کراں۔ نبی پاک دی سیرت بیان کرن دے بڑے طریقے، لیکن آئیے ایک رات میں اپنے انداز نال اپنے پیغمبر دی سیرت بیان کریا کرنا۔ توجہ کرنا، اللہ تے قرآن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ فرمایا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی سیرت دا تذکرہ کر دیا فرمایا۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ کہو سبحان اللہ۔ سجے کھبے ویکھنا چھڑ دیو، تقریر شروع ہو گئی ہے، توجہ میرے وال کرو تے تھوڑے تھوڑے اگے تشریف لے آؤ، آج خالی جگہ پر کر لو، ادھرلے ساتھی ادھر تشریف لے آؤ، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ تے توجہ میرے طرف رکھو، گوڑے چھڑ دیو، نوجوان ٹیکاں بھی چھڑ دیو، بزرگ بے شک ٹیک لگا کے بیٹھے رہن، محبت پیار نال اللہ دے گھر دے اندر بیٹھے ہو، نصیباں نال ملاقات ہوئی ہے، پتہ نہیں دوبارہ ہونی ہے کہ نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سیرت دیاں گلاں بڑے پیار بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی سیرت دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اساں تانوں جہاناں واسطے رحمت بنا دیتے، میرے پیغمبر رحمت بن کے آئے، رحمت دا پیغام کائنات دے لوگوں ابر نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کیتا ڈے، میرے پیغمبر دی زندگی جمدر رحمت نظر آن گیاں، میرے پیغمبر دی زندگی جمدر کائنات دے لوگوں محبت پیار پیاری نظر آئے گا۔ میں ایک واقعہ بیان کر کے اپنی باب دا آغاز کرنا چاہنا۔ امام محمد بن یوسف الصالحی اپنی کتاب دے اندر ایک بڑا عجیب واقعہ نقل کر دے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن اپنے یاراں دے نال مدینہ پاک دے اندروں نکلے نے، میرے پیغمبر چل دیاں رحمت کائنات دا گزر ایک صحرا دے اندر ہوئے، میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا صحرا دے اندر ایک خیمہ لگے، اس خیمے دے قلعے دے نال ایک خرنی بنی گئی ہے، تے خرنی میرے پیغمبر نو آواز لگا کر کے کہندی سونیا میری گالتے سونیا دیوا سبحان اللہ، میرے پیغمبر نو ویکھ کر کے جانور بھی پہچان جایا کر دے سنے، کیوں قرآن کہم دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میرے پیغمبر رحمت بن کے آئے انسانہ واسطے حیوانہ واسطے، اللہ میں قربان جاواں ہرنی نے میرے پیغمبر نو آواز لگائی، اوے کیالے دے عباسی یا فیصلہ بادیا، تو سوچیں گا جانور بھی پلا گلاں کر دینے، اللہ دی قسم رب دیاں مرضیاں، رب زبانہ بند کرم تے آئے تے انسانہ دیاں بند کر دیندے، تے رب بلان تے آوے تے درندیاں پرندیاں نو بلا لیندے۔ میں نو بخاری دی حدیث یاد آئی، رحمت کائنات دے صحابی فرماندے نے ایک دن ایک چروایا بکریاں چراندا پھر دے، بکریاں چراندیاں ایک بھیڑی آئے، انہیں دی بکری اٹھا لیے، اینے کر کے جناب اگے لے کے نس پہ آئے، تے جدوں سے جناب اس چروائے نے ویکھیا نا اللہ تعالی نے چروائے نو اس قدر طاقت دتیاں نے
یہ نوجوان چروایا دوڑ کر کے اس بھیڑیے نو پکڑ لیندے، یہ دے کولوں اپنی بکری چھڑوا لیندے تے جدوں انہیں بکری چھڑوا لی نا اینڈ بھیڑیا بیٹھ جاندے تے بول کر کے چروائے نو مخاطب کر کے بول کر کے کہندے اے اللہ والے اللہ کولوں ڈر جا، اللہ تعالیٰ نے میری خوراک دا بندوبست کیتا سی، تو میرے کولوں میری خوراک واپس چھین لئیے۔ اللہ اے جناب نوجوان حیران ہو گیا، بکریاں دا چروایا پریشان ہو گیا، درندے بھی بولن لگ گئے، کتنی عجیب گل ہے۔ تے جناب پیڑیا اگوں بول کر کے کہندا ہے تو اس گل تے تعجب کردا پھرنے، تو میرے بولن تے تعجب کرنا ہے، یہ تے نال وڈی گل دساں تو بکریاں چراندا پھرنے تے محمد لوگاں نو جنت دا رستہ دسدا پھردے صلی اللہ علیہ وسلم۔ کی پتہ چلیا اللہ بلان تے آئے تے درندیاں نو بھی بلا لیم دے، اللہ بلان تے آئے تے برندیاں نو بھی بلا لیم دے۔ ہرنی بولی بول کر کے کہندی سونیا میری گل سنیا دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام کھول گئے، آپ فرماندے نے بول کرنی کی بولنا چاہنی ہے، کہندی سونیا اج 4 دن ہو گئے نے اس خیمے دے اندر جڑا تہاڈا صحابی موجود ہے مینو شکار کر کے لے آئے، نہ تے مینو ذبح کر دے تے نہ مینو چھڑ دے، میرے چھوٹے چھوٹے بچے بھوکے پیاسے مردے پینے، اور لوگوں ماں گم دیے پاویں انسان دی گئے تے پاویں حیوان دی گئے، ماں دی دل دے اندر اللہ تعالی نے اولاد دی ممتا ایسی رکھ دیتی ہے، ماں دے دل دے اندر اللہ تعالی نے اولاد دا پیار ایسا رکھ دیتے۔ عرضاں کر دی سونیا انج کرو نا مینو اجازت لے دیو میں اپنے بچیاں نو دودھ پلاواں۔ میرے پیغمبر نے صحابی نو فرمایا صحابیا اتنیاں رسیاں کھول دے، میرے پیغمبر نو صحابی کہندے سونیا بڑیاں مشکلاں دل پکڑیے میں چھڑ دیتی تینے واپس کوئی نہیں آنا، آئے گئے دل تے خط رکھ کے گل سننا۔ ہرنی بول کر کے کہندی سونیا اجازت لے دیو میں وعدہ کرنیاں بچیاں نو دودھ پلا کے واپس ضرور آ جاواں گی۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر فرماتے نے صحابیہ چھڑ دے، صحابی نے رسیاں کھول دیتیاں نے، ہرنی دوڑ کر کے اپنے بچیاں دے کڑ گئی ہے، اینڈ دودھ پلام دی پئیے، میں کہنا ماں بچیاں نو دودھ پلام دی گئے گی تے کہندی گئے گی میرے بچیو جلدی جلدی دودھ پی لو میں واپس جانے محمد پاک دل وعدہ کر کے آئیاں۔ اوے کے آلے دے عباسیہ نبی پاک نل وعدے میں بھی بڑے کیتے نے، نبی پاک نال وعدے توں بھی بڑے کیتے نے، پر جدوں شراب وینیاں وعدے بھول جانے آ، جدوں رشوت ویکھنے آ وعدے بھول جانے آ، جدوں تلم ویکھنے آ وعدے بھول جانے آ، جدوں ڈرامے ویکھنے آ وعدے بھول جانے آ، جدوں ملاوٹ کر لگنے آ وعدے بھول جانے آ، جدوں دھوکا دین لگنے آ وعدے بھول جانے آ۔ اللہ نانا محبت دا وعدہ کیتے تے محبت والا وفا والا وعدہ پورا کر کے وکھاؤ۔ ہرنی نے اپنے بچیاں نو دودھ پلائے، لوگوں میرے پیغمبر دیاں رحمتاں ویکھنا، ہرنی واپس آ گئی ہے۔ میرے پیغمبر فرماتے نے صحابیہ ویکھ لے ہرنی نے اپنا وعدہ پورا کر دیتا ہے، ہن انج کرنا جن نے پیسے لینے نے لے لے مینوں ویچ دے۔ صحابی کہندا سونیا تواڈے کولوں پیسے لینے نے جاؤ انجی لے کر کے چلے جاؤ۔ میرے پیغمبر نے انج رسی پکڑیے چلتے جا رہے نے، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام ہرنی دن گلاں کردے جاندے نے تے فرماندے جاندے نے ہرنی میں تینوں ذبح کراں محمد دا منصب اجازت دی دیندا، کیونکہ اللہ تعالیٰ نے مینوں کائنات واسطے رحمت بنائے۔ خدا را توجہ کرنا غور کرنا، میرے پیغمبر نے اینڈ کر کے رسیاں کھول دیتیاں نے، ہرنی میرے پیغمبر کولو جدا ہوئی ہے، آسمان وال منہ کر لے۔ حضرت زید بن ارقم فرماندے نے آسمان وال منہ کر لے تے کہندی کی یہ سبحان اللہ و بحمدہ، ہرنی کہندی بھی سبحان اللہ، تسی بھی کہہ دیو
ہرنی کہندی سبحان اللہ و بحمدی اللہ تو پاکے اپنیاں تعریفاں دے نالے ہن چاہیدا تے سی میرے پیغمبر نے ہرنی دیاں رسیاں کھولیاں سنے ہرنی میرے پیغمبر دے پیراں دے اندر قدم رکھ دی میرے پیغمبر دا شکریہ ادا کر دی نہیں میرے پیغمبر دے سامنے متھا نہیں ٹیکیا آسمان ول منہ کر کے رب دا نام لے آئے اللہ کو اکبر مینوں انج لگدا ہے ہرنی رب دا نام لے کر کے کہندی ہے سانو تیریاں پناواں دی لوڑ مالکا جنہ جنہ لوڑ ہے کہو سبحان اللہ اللہ جنہیں بیٹھے نے سارے نو اپنی پناہ دے اندر لے لے یا اللہ بیماراں نو شفا عطا کر دے یا اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نو اولاد عطا کر دے یا اللہ بے روزگاراں نو اچھا روزگار عطا کر دے سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گارے موڑ مالکا سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گارے موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والے ساڈا داتا تے رازق تو عرش والے ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا جنہ دے جوڑ رب نے جوڑے نے کہو سبحان اللہ ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان گارے موڑ مالکا سانو پالنا ہے تم کیویں جامدار چھڑ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کھڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھائے شیطان گارے موڑ مالکا صحابی فرماندے نے میرے پیغمبر نے آزادیاں دتیاں نا رسیاں کھولیاں انہیں رب دیاں تسبیحاں بیان کیتیاں تے نالے پتہ کی کہندی ہے عاشقاتوں اللہ الہ الا اللہ وانا محمد رسول اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے رحمت دا ایسا چھٹا ماریے میرے پیغمبر نے ایسا محبت دا کائنات والیو میرے پیغمبر نے ایسی محبت دا ہتھیار استعمال کیتے کہ ہرنی نو اللہ تعالی نے زبان دیتی انہیں میرے پیغمبر دی رسالت دیاں گواہیاں دیتیاں میرے پیغمبر دی نرمی نبی پاک دی رحمت ویکھ کر کے ہرنی بول پئی میرے پیغمبر دی رسالت دی گواہی دے دیتی آج ساڑی سختی ویک کر کے مسجد دے نمازی جڑا ایک باری آج جاندہ ہے دوبارہ مسجد وچ آن واسطے تیار کوئی نہیں میرے پیغمبر نے تے جانوراں نال بھی محبت تے پیار دا سلوک کیتا آج مسجد دے اندر آئے نمازیاں نال اسی سختی کرنے یہ چھوٹا بچہ آ جائے تے ساڑے کو ڈر دا دوبارہ مسیتے نہیں وڑدا ہے اے بچے قوم دا مستقبل ہویا کر دینے اور کسے اللہ والے نے لکھے پچھلیاں صفاں دندروں بچیاں دیاں آوازاں آنیاں بند ہو جان قوم دا مستقبل طریق ہو جایا کر آج دیکھو ساڑیاں مسجداں دندر بچے نظر نہیں آندے او دی وجہ اسی سخت ہو چکے ہیں محمد عربی دی سیرت نو بھلا چکے ہیں میرے پیغمبر دے صحابی فرماندے نے نبی پاک بازار دندر گزر دے بچے کھیل دے ہوندے اے بچے میرے پیغمبر نال اس قدر پیار کر دے سن آپ اس قدر رحمت کر دے سن نبی پاک انہاں نو قریب بلاندے انہاں محبت کر دے کسی صحابی کہندے نبی پاک اس قدر پیار کریا کر دے ایک نبی پاک نے
پیار محبت نال سارے بچیاں دے رخساراں تے ہاتھ لایا. اللہ دی قسمیں میرے رخسار تے بھی نبی پاک نے ہاتھ لایا. انج لگ رہا سی جویں نبی پاک نے عطر دی ڈبی دے اندروں اپنا ہاتھ نکالیا ہے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں میرے پیغمبر دی سیرت تے غور کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی رحمت دا پیغام ہے. لوگوں توجہ کرنا غور کرنا. صحیح بخاری دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دیں. توجہ میرے طرف رکھنا. فرماتے نے میں نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر آ کردا او کیالے والے آ اے میرے پیغمبر دے او صحابی نے جنہ میرے پیغمبر دی 4 یا 5 سال صحبت اختیار کیتی ہے. نبی پاک دی زندگی دے آخری 4-5 سال میرے پیغمبر علیہ السلام دے نال گزارے نے. حضرت ابو ہریرہ فرماندے نے سارے صحابہ اپنے کماں نوں نکل جاندے تے میں ہر وقت نبی پاک دے نال نہ رہیا کردا کہ نبی پاک کدوں حدیث ارشاد فرمانے میں نبی پاک دی زبان وچوں حدیث سن کر کے یاد کر لواں. اللہ اج دے نوجوان نوں تے ماشاءاللہ واٹس ایپ تو ویلی ملدی, فیس بک تو ٹائم نہیں ملدا, انٹرنیٹ تو ٹائم نہیں ملدا. لیکن میں قربان جاواں ابو ہریرہ دے جذبے تو اللہ جذبہ کی یہ حدیث یاد ہو جائے. کی جذبہ ہے؟ اسی کہنے امراسیاں دیاں جگتاں یاد ہو جان, فلمی سین یاد ہو جان, ڈرامیاں دیاں کہانیاں یاد ہو جان, لطیفے یاد ہو جان. بچیوں ہسن والی گل نہیں, غور کرن والی بات ہے, فکر کرن والی بات ہے. میرے پیغمبر علیہ السلام دے اس صحابی نے اللہ دی قسمیں 4.5 سال یا 4 سال یا 5 سال دا عرصہ میرے پیغمبر دے نال گزاریے. رب کعبہ دی قسمیں حضرت ابو ہریرہ او ہستی نے جنہ 5,500 حدیثاں میرے پیغمبر دیاں بیان کی دیاں نے. آج میری قوم دے نوجواناں نو پوچھ کے ویکھ لو حدیث دا نام دا پتہ نہیں. ساڈی قوم نبی پاک دی سیرت نو بھول گئی اور جنہاں نو نبی پاک نال پیار سی نبی پاک دے نال نہ رہیا کر دے. سونے دیاں حدیثاں یاد کریے, نبی پاک دا طریقہ یاد کریے. توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے ہر وقت اس تڑپ دے اندر اس کوشش دے اندر سونے نبی دی زبان وچوں کوئی جملہ نکلے میں نبی پاک دی زبان چوں نکلے جملے یاد کر لواں. کیونکہ حضرت ابو ہریرہ دا ایمان ہے میرے پیغمبر دی زبان وچوں جو نکل دے حق نکل دے, نبی پاک دی زبان چوں جو نکل دے سچ نکل دا ہے. اور قرآن کہندہ وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ اللہ میں قربان جاواں گل آئی تے میں دل دے خطوں مجبوراں اور جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا. سمجھ لگی دے کو سبحان اللہ. جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا, جیدہ یار صدیق عمر نالے حیدر عثمان ہویا. جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا. کل نبیاں رسولاں چو اچھا شان محمد دا صلی اللہ علیہ وسلم. قل نبیاں رسولاں چو اچھا شان محمد دا جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا. جاواں صدقے میں سونے دے اور جیدہ بول قرآن ہویا. اور صدقے جاواں ابو ہریرہ تو صدقے جاواں نبی پاک دے یاراں تو اور جڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دی پار لگ گئے.
جیڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دی پار لگ گئے کل عملہ سونے دا ہر ساتھی سونے دا جنتی مہمان ہویا جام صدقے میں سونے دے جدہ بول قرآن ہویا اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوام والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الغوا إن هو إلا وحي يوحى اللہ اللہ میں قربان جاما سیدنا غدر تے ابو ہریرہ فرماندے نے میرا دل گھندا نبی پاک دی زبان چو جملے نکلنے میں یاد کر لما ہائے گئے کنا پیارے نبی پاک دے صحابی نبی پاک دی حدیث دے نالے لوگو توجہ کرنا حضرت ابو ہریرہ فرماندے نے اس وجہ تو میں نو کئی دنوں دی بھوک برداشت کرنی پیندی اللہ دی قسمیں کھیاڑے والے دل تے خاطرہ کے گل سننا نبی پاک دے صحابی فرماندے نے حدیث نل پیار دی وجہ کر کے کائنات دے لوگوں کئی دفعہ میں اس قدر بھوکا ہو جاندا کہ ان کر کے میں نو بھوک دی وجہ کر کے غشی پہ جاندی ہائے گئے میں قربان جاواں اور نوجوان نبی پاک دیاں حدیثاں دا مذاق اڑان والے میرے پیغمبر دی حدیث سامنے وال کنجراں دے طریقے نال کٹوان والے انگریزاں دے طریقے نال کٹوان والے تینوں نہیں پتا تیرے تک نبی دیاں حدیثاں کیویں پہنچیاں نے میرے پیغمبر دا پیغام کیویں پہنچیے تینوں نہیں پتا شریعت اج تک محفوظ کیویں اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے صحابی کہندے نے بھوک دی وڈا کر کے بعد دفعہ میرے تے بے ہوشی تاری ہو جاندی اور بھوک دی وجہ کر کے میں اپنے پیڑ تے پتھر بن لیا کردا حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن بھوک دا انج دا وی حال بن گیا اینے کر کے میں گزر گاہ دے اندر آ کر کے بیٹھ گیا کوئی آئے گا میں قرآن پاک دی ایک آیت دا ترجمہ پوچھاں گا حضرت ابو ہریرہ فرماندے نے میں بیٹھا ہاں حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نے کونوں گزر لگے نا حضرت ابو ہریرہ فرماندے نے ابو بکر پیارے ایک آیت دا ترجمہ تے حضرت ابو بکر کہندے نے پوچھ ابو ہریرہ کدا پوچھنا چاہنے حضرت ابو ہریرہ فرماندے نے قرآن پاک دی ایک آیت دی ترجمے دی سمجھ نہیں لگدی پئی کیڑی آیت ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ اللہ حضرت ابو ہریرہ نے ترجمہ دسیا حضرت ابو بکر نے ترجمہ دسیا کہ ٹر گئے حضرت ابو ہریرہ فرماتے نے میرا مسئلہ حل نہیں گویا پھر حضرت عمر آئے نے اللہ ترجمہ دسیا کہ ٹر گئے نے اللہ میں قربان جاواں اوے فیصلہ بادیا اللہ دی قسمیں اپنے نصیب تے فخر کریا کرے اپنے مقدر تے فخر کریا کرے اللہ تعالی نے سانو اس پیغمبر دامتی بنائے جس پیغمبر کو اپنے امتی دی تکلیف برداشت نہیں کندی اللہ کو اکبر اللہ حضرت ابو ہریرہ فرماتے ہیں نبی پاک آئے کائنات دا امام آیا میرا تیرا پیر آیا میرے تیرے مرشد آئے راہبر کامل آئے امام اعظم آئے اللہ ساقی کوثر آئے شافع معشر آئے دکھیاں دے غمخوار آئے کمزوراں دے حمیتی آئے اللہ کو اکبر اللہ یتیماں دا سہارا آئے غریباں دی مدد کرن والے آئے میرے پیغمبر آئے نا حضرت ابو ہریرہ کہندے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ کیویں گزرگاہ دے اندر ہی بیٹھ گیا ہے رستے دے اندر ہی بیٹھ گیا ہے حضرت ابو ہریرہ کہندے نے سونیا ایک آیت دا ترجمہ سمجھ نہیں آندا پیا ابو ہریرہ کیڑی آیت ہے حضرت ابو ہریرہ نے آیت پڑھی ہے میرے پیغمبر تے صحابی فرماندے نبی پاک میرے ول ویکھ کے مسکرا پے تے آپ نے میرا بازو پکڑ لیا ہائے میں قربان جاواں اور لوگوں میں نہیں قرآن
कुरान कहंदा वाला अल्लाह का बाकी नफ्सा का अला आसारिहिम इल्लम युमिनु बिहाज़ल हदीस या सफा लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनतुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। मेरे पैगंबर को अपनी उम्मत दा दर्द कायनात दे लोगो अपनी उम्मत दी तकलीफ बर्दाश्त नहीं हुंदी। आप फरमाते ने अबू हुरैरा मैनू पता चल गया जेड़ा तू तर्जमा पूछना चाहना है, चल मेरे नाल घर चलिए। ओ लोग इत्थे एक गल करना चाहना, मेरे पैगंबर ने अपने यारां नू इस कदर खुददारी सिखा दी है। अबू हुरैरा भुख नाले जान निकल वाली गई है, पर सवाल कीता, बोलो सवाल कीता। इत्थे मौलवी माशाअल्लाह एक डंग ना लभे ते स्पीकर खोल लैंदा है। इत्थे उम्मती नू हजरात कुछ ना मिले ते बां सिर ते रख के रब दे शिकवे शुरू कर लेंदे। मैं कुर्बान जावा नबी पाक दे तरबियत याफ्ता सहाबा तो पैदा करने वाले रब दी कसमें अबू हुरैरा ने कुरान पढ़ के इशारे नाल जरूर समझाए, लेकिन हाथ फैलाया नहीं फैलाया। मेरे पैगंबर ने सहाबा नू खुददारी सिखलाई। मेरे पैगंबर ने सहाबा दे ज़हनां दे अंदर गैरत पैदा कीती है, अहमियत पैदा की है। अल्लाह को अकबल्ला आगे गौर करना, तवज्जो करना। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु माशाअल्लाह थकते नहीं गए। जरा गोडे छड़ो ना, गोडे फड़न वाला काम खराब है। अल्लाह तुहानू सलामत रखे। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत अबू हुरैरा दा बाजू पकड़िया। आप फरमाते ने चल अबू हुरैरा मेरे नाल घर चलिए। और नसीबां वाले सहाबा जिन्हां दे बाजू मेरे पैगंबर ने पकड़े, और लोगों 1400 साल गुजर गए ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने दुनिया तो गया। आज 1400 साल बाद नबी पाक दा घर उम्मती चाहते, नबी पाक दियां ज़ियारतां किते ख्वाब दे अंदर ही हो जाने। उन्हां सहाबा दे क्या कहने जिन्ना मेरे पैगंबर नू वेखिया ते नबी पाक दे घर दे अंदर बैठ के वेखिया, मेरे पैगंबर नू वेखिया ते रज रज के वेखिया। अल्लाह को अकबर। हजरत अबू हुरैरा नू मेरे पैगंबर ने नाल लिया। नबी पाक घर दे अंदर पहुंचे ना, घर वाले को पूछया। दो मुख्तलिफ रवायतां दे बाद ने मेरे पैगंबर जाके बैठ गए ने। बाद दे अंदर एक प्याला दुध आया। एक रवायत दे अंदर मेरे पैगंबर ने घरों जाके पूछया घर दे अंदर कुछ खाण नु गए। अम्मी आयशा कहंदियां ने सोहणिया घर दे अंदर एक तोहफा दुध दा प्याला है। अल्लाह मेरे पैगंबर फरमाते ने अबू हुरैरा जा असहाबे सुफा नु भी बुला करके ले आओ। और लोगों में कायनात दे लीडर मुहम्मद दी जुत्ती तो कुर्बान कर देवां सल्लल्लाहु अलैहि वसल्लम। उलमा दी मजलिस एक गल समझाना चाहना, एक नुक्ता समझाना चाहना। हकीम सईद अहमद सईद साहब तशरीफ फरमाने बड़ी काबिल तवज्जो गल करना चाहना। मेरे पैगंबर ने भुख हजरत अबू हुरैरा नू लगी सी ते बाकी सहाबा नू बुलाण वास्ते क्यों भेजिया? क्योंकि वो भी जेड़े सहाबा ने वो भी कुरान दे कारी ने ते मेरे पैगंबर नू पता है जिन्नी भुख अबू हुरैरा नू लगी है उन्नी भुख ना कारियां नू भी लगी है। किन्ना फिक्र है अपने वर्कर दा, किन्ना फिक्र है अपने कारकुनां दा। मेरे पैगंबर ने उन्हां 17 नू भी बुला लिया। हजरत अबू हुरैरा फरमाते ने मेरा दिल ते नहीं सी करदा बुलाण जाण वास्ते, लेकिन नबी पाक दा डर सी। और लोगों इनू कहंदे ने तराम ने मुस्तफा, इनू कहंदे ने अदबे मुस्तफा। नबी पाक दे यार आ गए, इन्हां ने पैगंबर ने बैठा दिता। आप फरमाते ने इधर वेखना, मेरे पैगंबर ने अपने हत्थां नाल एंड प्याला हजरत अबू हुरैरा नू पकड़ा दिता। मेरे पैगंबर दे ओ हथ ने जेड़े आसमान दे चन वाल इशारा करन, चन दो टुकड़े हो जावे।
اللہ اللہ میں قربان جاواں با برکت میرے پیغمبر دے گاتے گل آئیے میں کر دینا چاہنا حضرت سلمان فارسی جدوں مدینہ پاک دے اندر پہنچے نا یہودیاں دی قید دے اندر نے اللہ کو اکبر اللہ تے میرے پیغمبر نو کہندے نے سونیا مینوں آزادی چاہی دیئے میرے پیغمبر نے یہودیاں وعدہ کر لیا 300 کھجوراں دے درخت ابو ہریرہ لگائے گا انہاں نو جوان کرے گا جدوں پھل دینا شروع ہو جان گے درخت تواڈے تے سلمان آزاد ہو جائے گا سلمان فارسی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے این کر کے معاہدہ کیتا ہے حضرت سلمان نو میرے پیغمبر نال لے کر کے آ گئے نے اپنے صحابہ دے اندر اعلان کر دیتا فرمایا میرے صحابیو اپنے بھائی دی مدد کرو کوئی جناب صحابی 10 پودے لے کے آیا کوئی صحابی 15 پودے کھجوراں دے لے کے آیا کوئی 30 پودے کھجوراں دے لے کر کے آیا اللہ کو اکبر اللہ اینڈ جدوں 300 کھجوراں مکمل ہو گئیاں میرے پیغمبر فرماتے نے گڑے کھودنے شروع کرو توجہ کرنا بڑی قیمتی گل کر لگا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے گڑے کھودو اینڈ گڑے کھودے گئے میرے پیغمبر نے اپنے ہتھاں نال 299 درخت لگائے کنے 299 ایک درخت ایک پودا حضرت عمر رضی اللہ عنہ نے لگایا حضرت سلمان فرماندے نے 1 سال گزرے درخت بھی جوان ہو گئے تے انہاں پھل بھی دینا شروع کر دیتا ہے کھجور دا درخت جلدی جوان بھی نہیں ہوندا تے جلدی درخت بھی جناب پھل بھی نہیں دینا شروع کردا لوگوں توجہ کرنا غور کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے نبی پاک باغ دے اندر آئے نا میرے پیغمبر نے کھجوراں تے پھل لگیا ویکھیا نا ایک جڑا پودا نہ پھل لگیا نہ جوان ہویا آپ فرماندے نے اس پودے نو کی ہویا حضرت عمر کہندے نے سونے پودا میں لگایا سی میرے پیغمبر نے انہوں اکھاڑیا دوبارہ لگایا صحابہ کہندے نے اسے سال ہی اس درخت نے دوبارہ کھجوراں لگ گئیاں پھل دینا شروع کر دیتا میرے پیغمبر دے ہاتھ دیاں برکتاں او گاتے اج دودھ دے پیالے نو لگیے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے ابو ہریرہ لے پکڑ لے انہاں صحابہ نو پلانا شروع کر دے حضرت ابو ہریرہ کہندے نے بھوک مینوں لگی سی نبی پاک نے پلام دا انہاں نو حکم دے دیتا میں پریشان تے گویا لیکن نبی پاک دا ڈر سی ایڈ دودھ پلانا شروع کر دیتا میں پلاندا جاریاں صحابہ پیندے جا رہے نے 70 صحابہ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ لگن والا پیالہ دودھ والا پیالہ پی لیا اور لوگوں دودھ ختم نہ ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اینے کر کے حضرت ابوبکر حضرت ابو ہریرہ نے پیالہ لے آ کر کے پکڑائے تے میرے پیغمبر دے صحابی کے اندر میں بیٹھ گیا نبی پاک میرے ول ویکھ کے مسکرا رہے نے نالے فرما رہے نے ابو ہریرہ گھن میں تے توں باقی رہ گیا اللہ کو اکبر حضرت ابو ہریرہ کے اندر سونیا بالکل میں یہ ہن اسی دونوں ہی رہ گیا آپ فرماندے نے پکڑے ابو ہریرہ دودھ پینا حضرت ابو ہریرہ فرماندے نے ایک مرتبہ پیتا دوسری مرتبہ پیتا تیسری مرتبہ نبی پاک نے فرمایا میں پیتا آپ فرماندے نے ابو ہریرہ اور پینا حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا ہن میری بس ہو گئی ہے اللہ دی قسم میں کائنات دے امام اپنے محمد دی جُتی تو قربان کر دیواں کائنات دیاں لیڈریاں نبی پاک دے پیراں تو قربان کر دیواں او جتے میرے پیغمبر دے 71 صحابہ نے منہ لگائے اسے جگہ تے میرے پیغمبر نے اپنا منہ لگا کر کے دودھ نوش فرمائے لے آؤ کوئی انج دا لیڈر لے آؤ انج دا کو پیر لے آؤ کوئی انج دا قائد لے آؤ اللہ کو اکبر اللہ یہ ثواب دے اللہ دا قرآن کہندا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اللہ میں قربان جاواں ایک پیالہ 71 لوگ پی گئے میرے پیغمبر دی برکت نبی پاک دی رحمت سیرت دا بھی پیغام ہے اور لوگوں میں دعوت دینا چاہنا آج ملک پاکستان دے اندر گل ہو رہی ہے جی پاکستان مدینے دی ریاست بنایا جائے گا میری دعا ہے اللہ کرے پاکستان مدینے دی ریاست بن جائے اللہ کو اکبر اللہ میری دعا ہے صحیح معنی ہم دے اندر پاکستان
پاکستان اسلامی فلاحی ریاست بن جائے، پر کائنات دے لوگ مدینے دی ریاست دے اندر شراب تے پابندی سی، مدینے دی ریاست دے اندر چرس تے پابندی سی، مدینے دی ریاست دے اندر ختم نبوت دے محافظ سڑے، نوزیم مدینے دی ریاست دے اندر ناموس رسالت دے چوکیدار سڑے۔ آج پاکستان دے اندر ختم نبوت دے ڈاکا، ناموس رسالت دے حملہ، آج شراب دی ایک بوتل رکھن دی اجازت ہے، چرس تے کوئی مقدمہ نہیں، کیڑی تبدیلی؟ میں کہنا کائنات دے لوگ اللہ دی قسم پاکستان اسلامی فلاحی ریاست بنے گا جدوں اس پاکستان دے اندر محمد دی سیرت میں اپنایا جائے گا صلی اللہ علیہ وسلم۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، قاری احمد حسن سادسہ۔ ماشاءاللہ تبدیلی چاہندے ہو نا؟ اور قرآن والی تبدیلی چاہندے ہو یا شراب والی؟ اللہ سانو قرآن دی محبت نصیب فرمائے، سونے نبی دی سیرت دا پیار نصیب فرمائے۔ اللہ اللہ او میرے پیغمبر نے جڑی تبدیلی دیتی او کائنات والیوں محبت دا پیغام سی، نرمی دا پیغام سی۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ مرغیاں تے آنڈیاں نال تبدیلی نہیں آنی، جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ نہ بولو گے تو میں بھی تیتھے رکھاں گا۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ دین کا، اسلام کا، عدل کے نظام کا ہر سو پھیلائیں گے پیغام قرآن کا۔ کہو انشاءاللہ۔ دین کا، اسلام کا، عدل کے نظام کا ہر سو پھیلائیں گے پیغام قرآن کا۔ جب دل میں سے غابہ کی عظمت آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ میرے پیغمبر دی سیرت، نبی پاک دا کردار ہے، ایڈا لمبا موضوع میں ساری رات بیان کرنا، سارے خطیب بیان کرنے، سارے نعت خاں بیان کرنے، سارے قاری بیان کرنے۔ نبی پاک دی سیرت دا موضوع مک سکدا نہیں، مک سکدا، ایڈا وسیع موضوع۔ آخری گل کرام بات اختتام لے کے جاواں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرما۔ میرے پیغمبر دی عمر 25 یا 26 سال ہے۔ میرے پیغمبر دے گھر دے اندر حضرت خدیجہ سب کیا جو رضی اللہ تعالی عنہ آئے گا مسلمانہ۔ میرا ایمان ہے کائنات دے اندر میرے پیغمبر ورگا دلہا کوئی نہیں تے امی خدیجہ ورگی دلغن کوئی نہیں۔ اللہ کو اکبر دلغا پوری کائنات دا سردار ہے تے امی خدیجہ دنیا دی عزت والی عورت ہے۔ میرے پیغمبر دے گھر دے اندر ہے، وہ گھر بھی کمال ہے، وہ خجرہ بھی کمال ہے، وہ جگہ بھی کمال، جتے میرے پیغمبر دے قدم لگے برکتہ والا پیغمبر
पैगंबर है, रहमतां वाला पैगंबर है, नरमियां वाला पैगंबर है, शफकत वाला पैगंबर है, प्यार वाला पैगंबर है। मेरे पैगंबर दी सलात सीरत निगाह लिखदे ने, नबी पाक अपने घर दे अंदर बैठे ने, नबी पाक दे दरवाजे ते किसे आवाज लगाण वाले आवाज लगाई, ओए मुहम्मद दे घर वालियो अज तुहाडे दरवाजे ते गलीमा सादी आई है। अल्लाह को अकबर, मैं कुर्बान जावां वेखना मेरे पैगंबर दी सीरत है, आप दा किरदार है। अम्मा खदीजा उठियां ने, आए मैं कुर्बान जावां मैनू इंज लगदा है मेरे पैगंबर ने अम्मा खलीमा दा अम्मा खदीजा नू पहले ही तारफ करा छड्या है। मुलाकात तो बाद मेरे पैगंबर सलाम ने हज़रत गलीमा के बारे लगता है सब कुछ दस दिता है। हज़रत खदीजा उठिया ने, दरवाजा खोलिया है, हज़रत गलीमा बुढ़ड़ी मां ऐन करके नाम दा बाजू पकड़िया है, अल्ले करके चलदियां आ रही ने ते मेरे पैगंबर दियां नजरां पईयां ना। ओ मुसलमाना, मेरे पैगंबर दियां अखां चों आंसू आ गए। आप फरमांदे ने मेरी अम्मी जी मैनू मिलण वास्ते आईयां ने, हाय मेरी अम्मी जी आ गईयां। मेरे पैगंबर ने इन्नी गल कीती है, नबी पाक ने अपनी चादर उतारी है, ऐने करके ज़मीन ते बिछा दी है। ओ चादर जिदे बारे अल्लाह फरमाते ने या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला, पाक चादर मेरे पैगंबर ने नीचे बिछा दी है ते अम्मा खलीमा नू ऊपर बैठा दिते। ते पता जिन्ना कायनात वालियो हज़रत गलीमा कौन ने, जिन्ना मेरे पैगंबर दे बचपन दे नज़ारे वेखे ने, जिन्ना मेरे पैगंबर दे बचपन दे मौजज़े वेखे ने, जिन्ना बचपन दे अंदर मेरे पैगंबर नू लाल लडाए, जिन्ना बचपन दे अंदर मेरे पैगंबर नाल प्यार कीता है। और हज़रत खलीमा खुद बयान कर दिया ने, जिदों सोना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह तड़प जाया करो नबी पाक दा नाम सुन के। जड़ा नबी पाक दा दीवाने नबी पाक दा नाम लेके भी ठर जांदे ते सुन के भी ठर जांदे। अल्लाह को अकबर, मेरे पैगंबर दी सलात व सलाम दी रज़ाई मां अम्मा खलीमा फरमांदियां ने, मेरा बेटा मुहम्मद 8 महीने आंदा गया। नबी पाक अल्लाह ताला ने इस कदर फहमो फरासत अता की है, 8 महीने दी उम्र दे अंदर नबी पाक चंगी तरह गल समझ भी लेंदे सन ते समझा भी लेंदे सन। अल्लाह नबी पाक दी रज़ाई वालदा बयान कर दिया ने, ऐड मेरा बच्चा बाद दफा अपने रज़ाई भाइयों नाल बकरियां चराण वास्ते चला जांदा, मैनू पता चलदा मैं पकड़ करके घर ले आंदी और फरमाया कर दिया बेटा मुहम्मद बाहर ना जाया कर, सहरा दे अंदर किते तेरे पैरां दे अंदर कंडे ना लग जाने, बेटा किते तेनू चोट ना लग जाए, किते ठोडा ना लग जाए। अल्लाह पकड़ करके नबी पाक नू घर ले आंदिया। फिर भी मेरे पैगंबर अपने भाइयों नाल बकरियां चरान चले जांदे। हज़रत गलीमा लैके घर आंदियां, कोल बिठा लैंदियां, मत्था चुमदियां, मुहब्बत करदियां और प्यार करदियां ते पता की कहंदियां, मन लकेना के गलीमा, मन लकेना के गलीमा, बैठ सावें निगाहां दे। या अल्लाह जेड़े सुभान अल्लाह कहंदे पे ने ख्वाब दे अंदर सोने दी ज़ियारत नसीब फरमा। मन लगेना के गलीमा, एक मां दे जज्बात दा तर्जमा कर लगा, मन लगेना के गलीमा, बैठ सावे ने गावां दे, टुट न जावे सादी डोरी, टुट न जावे सादी डोरी, की भरोसे ने सावां दे। मन लगेना के गलीमा, बैठ सावे ने गावां दे। और मेरा यकीन है मैं जेड़ा जुमला कहने वाला अज सारे दिन दियां तेरियां थकावटों उतर जाणगियां जुमला सुन के इमाम ताज़ा हो जाएगा। हज़रत गलीमा मेरे पैगंबर नाल प्यार कर दियां फरमांदियां, जान बागे रे तो सोरा सोरी, जान बागे रे तो जोरा जोरी, आ सुनावा मैं तेनू लोरी।
جان باغرے زورا زوری آ سناوا میں تینو لوری سینہ میرا سیج تیری سینہ میرا سیج تیری تیلی تکیے نے باواں دے من لکینا کہ گلی ماں بیٹھ ساویں نے گاواں دے. اور بڑا محبت بھریا جملہ تڑپ جانا میرے پیغمبر اما غلیمہ دن گلاں کردیاں کدی مسکرا پیندے تے کدی کھل کے ہس پیندے تے جدوں میرے پیغمبر کھل کھلا کے ہس دے حضرت غلیمہ اینے کر کے دل پھڑ کے کہندیاں ہس کے سوگنا تو جان کھسنے ہس کے سوگنا کھل کے سوگنا تو جان کھسنے میری ساواں دے وچ تو وسنے لا نہ جھیڑے کھیڈ ویڑے لا نہ جھیڑے کھیڈ ویڑے نین بکھڑے عطاواں دے من لکینا کہ گلی ماں بیٹھ ساویں نے گاواں دے. جے کوئی ماں اس گل نو سماعت کری کو باپ اس گل نو سماعت کرے انشاءاللہ انہاں جملیاں نو سمجھ سکے گا. محبت نال سماعت کرنا حضرت غلیمہ فرماندیاں نے میری زندگی تیری دیدے میری زندگی تیری دیدے جان باغر دھوپ شدیدے میری زندگی تیری دیدے جان باغر دھوپ شدیدے پیری پالے نین میرے پیری پالے نین میرے خار چب سر نہ راواں دے من لکینا کہ گلی ماں بیٹھ ساویں نے گاواں دے. اما غلیمہ جب آئیاں 23 سال بعد میرے پیغمبر نو ملن واسطے آئیاں نے میرے پیغمبر نے چادر بچھا دیتی ہے. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے میرے پیغمبر ایویں عزت نالے ادب نال احترام نالے اما غلیمہ نال گلاں کرتے پے نے جویں سکیاں ماواں نال گلاں کیتی جاندیاں نے. اللہ کا دے واسطے اللہ دا قرآن جو کہندا فلا تقل لكما اف ولا تنخرهما وقل لكما قولا كريما. اللہ میرے پیغمبر دی سیرت دا اے پیغام ہے. نبی پاک نے اپنی رضائی ماں دے نال نرمی دا اظہار کیتے. کائنات دے لوگو اللہ دی قسمیں آج کائنات دے اندر ملک پاکستان دے اندر کائنات والیو ماما روندیاں نظر آندیاں نے. سکا بیٹا ماں نو جناب بیوی دے پیچھے لگ کے گاڑیاں نکال دا نظر آندے ماما نو تکے مار دا نظر آندے. اللہ اکبر اللہ. اے میرے پیغمبر دی شریعت میرے پیغمبر دا دین تے کہندے رضائی ماں دا بھی احترام کر. تینوں کنے دسے ہے ماں دیاں گستاخیاں کر. جس نبی دا کلمہ پڑھے اس نبی دا دین تے کہندا ماں دا احترام کر. تینوں کس دین نے دسے ماں نو کتی کہہ کے بلایا کر. تینوں کس دین نے دسے کہ ماں نو تکے ماریا کر. اللہ اکبر اللہ. آئیے جے نبی پاک دے نال پیار ہے نبی پاک دی سیرت ہے میرے پیغمبر نے ماں دا ادب کرم دا حکم دیتا ہے. سیرت دیاں بڑیاں باتاں میں بیان کراں ساری رات بیان کراں مک نہیں سکدیاں. انشاءاللہ باقی پھر صحیح اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے. اچھا علماء کرام دے بیان دیکھن اور سن واسطے یاسین اسلامک سرچ کریں یوٹیوب تے. بھائی محمد عبداللہ صاحب انہاں دا چینل ہے یوٹیوب تے یاسین اسلامک انہوں سرچ کرو. علماء کرام دے خطابات اور تقاریر تو صاحباب نو ملن دی. اچھا بھائی مولانا منیرہ یزدانی صاحب فرما رہے ہیں کہ شان علی دے والے کو اشعار سنا دیو. اللہ تعالیٰ
سانو سارے صحابہ دا پیار نصیب فرمائے، تمام صحابہ دا احترام نصیب فرمائے۔ ساڑھے بزرگ عبدالستار صاحب بڑی محبت کر دینے نہ واسطے دعا کرو اللہ تعالیٰ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت سب تے اللہ پڑیاں رحمتہ فرمائے، بے اولادان اللہ اولاد عطا فرمائے، اور اللہ بیمارن شفا عطا فرمائے۔ کیڈا سونا لگدا اے نام علی دا، جنہ سونا لگ دے اوڈا اچھی کو سبحان اللہ۔ کیڈا بولو نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، قاری احمد حسن ساجد صاحب۔ کیڈا سونا لگدا جے نام علی دا، کیڈا پیارا لگدا جے نام علی دا، کیڈا اچا لگدا جے نام علی دا، کیڈا سچا لگدا جے نام علی دا، منکر نو کہ میں غلامی علی دا، کیڈا سونا لگدا جے نام علی دا، کیڈا پیارا لگدا جے نام، کیڈا چنگا لگدا جے نام، کیڈا اچا لگدا جے نام علی دا، کیڈا سچا لگدا جے نام علی دا، منکر نو کہ میں غلامی علی دا۔ مسجد نبوی دا ویکھ لے منظری، سب وچ کھڑا گئے کیویں ہے در، او صدیق دسدا امام علی دا، فاروق دسدا امام علی دا، عثمان دسدا امام علی دا، کیڈا سونا لگدا جے نام علی دا، منکر نو کہ میں غلامی علی دا۔ خیبر دا قلعہ جس نے گرایا، حسنین دا جو بابا کہلایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسنین دا جو بابا کہلایا، مشرق کی جانے مقام علی دا، بدعتی کی جانے مقام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، وہابی کی جانے مقام علی دا۔ کیڈا سونا لگدا جے نام، کیڈا پیارا لگدا جے نام علی دا، منکر نو کہ میں غلامی علی دا۔ ابو بکر و عمر دا جے دل دکھائے، عہدے کوثر دے کس منہ نالے آئے، بھنگی نو ملنا نہیں جام نبی دا، او چرسی نو ملنا نہیں جام نبی دا، شرابی نو ملنا نہیں جام نبی دا، ہاں وہابی نو ملنا ہے جام نبی دا۔ کیڈا سونا لگدا جے نام، کیڈا پیارا لگدا جے نام، کیڈا اچا لگدا جے نام، کیڈا سچا لگدا جے نام علی دا، منکر نو کہ میں غلامی۔ اللہ تعالیٰ تمام صحابہ دا احترام نصیب فرمائے۔ عظمت امام دے والن چاند اشعار پڑھیے تے بات ختم کریے۔ ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں، ٹر جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں، ہر ماڑی تھاں تو ماواں یارو روک دیاں، مندہ منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں، جگ وچ انج مفت سلاواں لب دیاں نہیں، ٹر جان جے کنوار تے ماواں
لبدیاں نہیں ماں دے وانگو کنے درد وڈونا اے میں بوا کھڑکیا کنے آنا اے میں روڑے پانا کاں لبدیاں نہیں ٹور جان جے کنوار تے ماں لب دیاں نہیں دوستوں گل میں جگتی اسمائیے ماں پیو جیا رشتہ جگت نہ کائیے ماپیاں باجی بنگلے کوٹھیاں سج دیاں نہیں ٹور جان جے کنوار تے ماں لب دیاں نہیں ویر ویران دے درے دی گوم دے تے ویر ویران دیاں باواں باپ سرام دے تاجو ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا گووے تے ویر مرن کانڈ کھالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی کپڑا پھٹے تے لگے ترو پا تے دل پٹے کس سینا ماپیاں باجی و سونے ویرا تے کی مرنا کی جینا شام پئی میاں ڈیگر ویلا تے پنچھی گھرانو آئے او نیام دے پھر ویرا تے جنانو موت لے جائے ماپیاں باجی بنگلے کوٹھیاں سج دیاں نہیں ٹور جان جے کنوار تے ماواں اللہ میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرمائے اللہ اس مسجد دے جتنے بھی نمازی چلے گئے اللہ سب دی بخشت فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اللہ احباب دی اج دی محنت کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین